انہاں دے کولوں دی لنگیا. ہن جیڑا بندہ کسے دے خلاف کو سازش کردا ہے وہ جان کے تکے نال اونوں چھیڑ کے گال کڈ کے تکا دے کے لنگدا تے نہیں، وہ تے چھپن دی کوشش کردا ہے. اے جیڑا قاصد خط لے کے مصر جا رہا ہے، خط وچ کی لکھیا کہ آج جننے قافلے والے آؤن وفد دے لوگ انہاں ساریاں نو قتل کر دیتا جائے تے اپنی گورنری مضبوط رکھنی ہے. انہاں ساریاں نو قتل کر دیتا جائے. اے بندہ خط لے کے مصر جا رہا ہے تے جتھے اے بیٹھے سن انہاں دے کولوں لنگیا، گالیاں کڈدا گیا، پھر واپس آیا، پھر گال مندہ کردا، پھر واپس کئی چکر لگائے. بلاخر منصوبہ تے پہلے تو ہی تیار سے اینو گرفتار کر لیا گیا. اے دے کولوں اور رکا تے خط وصول کیتا گیا. تھلے جناب عثمان دی مور بھی لگی ہے، لیٹر پیڈ بھی جناب عثمان دا. تے کہن لگے اے جناب عثمان نے سارنا زیادتی کیتی ہے، اپنے گورنر نو ساڑے قتل دا آرڈر دیتا. پیارے پیغمبر علیہ السلام دے اے غلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دے وہم و گمان اندر بھی گل نہیں. اے وفد واپس مدینے دے اندر آیا تے نعرے لگا رہے نے، انتقام انتقام دے نعرے لگا رہے نے. ہویا کی ہے؟ کہن لگے عثمان نے ساڑے قتل دا نعوذ باللہ پروگرام بنایا. حضرت عثمان فرماندے نے اوے باغیو گل سن لو، مینوں اللہ دی قسم ہے میں تواڈے پروگرام تواڈے خلاف کسے قتل دا آرڈر تے حکم جاری نہیں کیتا. نہ لیٹر پیڈ میرا، نہ لکھن والا میں نہ مور میری ہے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 26واں پارہ، سپارے دا رکوع 11واں، سورت دا نام سورہ الفتح. انسان نو افضل اشرف اور سب نالوں اعلیٰ بنایا، پھر سارے انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور بہتر بنایا، پھر سارے انبیاء چوں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے افضل اشرف اور سب نالوں اعلیٰ بنایا. بے عین ہی اس طرح تمام انبیاء علیہم السلام دے بعد
پوری انسانیت چوں اللہ نے سب نالوں اعلیٰ اور افضل جماعت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی جماعت نو بنایا، اور پھر اس جماعت چوں بھی درجہ بدرجہ، ویسے تو پیارے پیغمبر دے سارے صحابہ بڑی عظمت اور بڑی شان والے، انہاں چوں بطور خاص خلفائے راشدین انہاں نو اللہ نے بڑا مقام اور منصب عطا فرمایا، اور انہاں چوں داماد پیغمبر سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ جنہاں نو اللہ نے بڑا شرف اور اعزاز عطا فرمایا، او پیارے پیغمبر علیہ السلام دے صحابی بھی نے، نبی پاک علیہ السلام دے دور داماد بھی نے، اور حضور علیہ السلام نے جنہاں نو نام لے کے جنت دیاں ضمانتاں اور بشارتاں دیتیاں، انہاں چو جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا نامی اور اسم گرامی بھی ہے۔ میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں چاہاں گا کہ جناب عثمان رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت اور شہادت دے حوالے نال کچھ باتاں تواڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ نو اگر مجموعی طور تے دیکھا جائے تو اللہ نے انہاں نو اعزاز اور مرتبہ عطا فرمایا، او ہوئی عرب دے بسنے والے جنہ دی معاشرے اندر کوئی ویلیو وٹک نہیں، معاشرے اندر کوئی حیثیت تے اہمیت نہیں سمجھی جاندی، او ہوئی جنہ نو لوگ عرب دے جاہل تے گموار کیا کردے سن۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال تعلق جڑیا، حضور دی غلامی میسر آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تو اللہ ذوالجلال والاکرام نے پھر انہاں نو او شان تے منصب تے مرتبہ عطا فرمایا کہ او چل دے زمین تے نے، اللہ انہاں دی شان اندر عرش برین تو قرآن دیاں آیتاں نازل فرما رہے نے۔ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، غلامان مصطفیٰ علیہ السلام دا مرتبہ اللہ فرماندے نے، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ ذوالجلال نے قرآن دیاں آیتاں انہاں دی عظمت شان اندر نازل فرما دیتی، نے فرمایا التائبون، نبی دے صحابہ توبہ کا ساریاں خوبیاں تے ساریاں صفتاں اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیاں آیتاں بنا کے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے نازل فرمائیاں، اور میں قربان جا انہاں دی عظمت
عظمت شان دے کیا کہنے کہ جنہاں نو رب العالمین نے صحبت مصطفیٰ عطا فرما دیتی ہے. آج اسی بڑے اعزاز سمجھنے ہاں کہ میں فلاں حضرت صاحب دے سامنے بیٹھ کے اللہ دا قرآن سنے ہیں, میں فلاں صاحب دے سامنے بیٹھ کے حدیث پاک سندا رہا, میں فلاں صاحب دے واسطے خطاب سامنے بیٹھ کے سندا رہا. اور فیصل آبادیو انہاں دی عظمت شان تے مقام دے کیا کہنے کہ جنہاں سامنے بیٹھ کے قرآن مصطفیٰ کو لو سنے آئے. انہاں دی شان دے کیا کہنے کہ جنہاں سامنے بیٹھ کے پیارے پیغمبر علیہ السلام آپ دے بیانات سے بات فرمائے, آپ دے خطابات سے بات فرمائے. اور پیارے پیغمبر علیہ السلام کیسا پیارا منظر ہوئے گا کہ مصطفیٰ سامنے تشریف فرمانے اور صحابہ نبی پاک علیہ السلام دی زبان چوں قرآن بھی سن دینے تے نبی دا فرمان بھی سن دینے. اللہ ذوالجلال فرمان دینے التائبون العابدون, نبی دے صحابہ توبہ کرنے والے, غلطی ہو گئی, گناہ ہو گیا, کوئی کسی ویلے بتقاضا بشریت اللہ دی نافرمانی ہو گئی ہے, فوراً اپنے رب دے سامنے ترلا تے منت کر دینے التائبون العابدون الحامدون السائحون. انہاں دے دن گزر دینے, عظمت دی بات ہے نا, دن گزر دینے گھوڑیاں دی پشت تے اللہ دے رستے دے اندر جہاد کر دیاں, اور انہاں دیاں راتاں سو کے نہیں گزر دیاں بلکہ مسلیاں تے رب اگے روندیاں گزر دیاں نے. اور منظر بڑا پیارا ہوندا ہے, واللذتی رات قیام اندر, واللذتی رات قیام اندر, واہ گھٹنی پاک کلام اندر, تے نشے واوانی ایس, نشے واوانی ایس جام اندر, ساکی دے ایک پیاس بجانے نو, ربا دے دیدار دیوانے نو, پا دے خیر ملنگ مستانے نو. اور واللذتی رات کھلونے دی, واللذتی رات کھلونے دی, ہاتھ بن کے قیدی ہونے دی. واللذتی رات کھلونے دی, ہاتھ بن کے قیدی ہونے دی. پیارے رب دے اگے, پیارے رب دے اگے رونے دی, واسد کے اس روانے نو. اور سار ڈگ دائے جدوں زمین ہوتے, سار ڈگ دائے جدوں زمین ہوتے, پوے کسر جا عرش برین ہوتے, لکھ لین فرشتے, لکھ لین فرشتے مبین ہوتے, تیری پاک جبین چکانے نو. میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے سارے صحابہ افضل تے آلہ نے. میں پیارے جناب عثمان دا تذکرہ کراں رضی اللہ تعالی عنہ. میں پیارے عثمان دے حالات زندگی تے نظر دوڑاواں. میں جس میدان اندر آپ نو دیکھاں سب نالوں آلہ تے افضل نظر آوندے نے. میں جس شعبے اندر عثمان نو دیکھاں آپ منفرد حیثیت دے حامل نظر آوندے نے. میں پیارے عثمان دی حیا ویکھاں منفرد نظر آوندی ہے, آپ دی وفا دیکھاں منفرد نظر آوندی ہے. میں عثمان دی سخاوت ویکھاں منفرد نظر آوندی ہے. پیارے عثمان دی شہادت دیکھاں منفرد نظر آوندی. ایک تے
ذرا نظر دوڑائیے اور ایک ایک تے ذرا غور کریے. جاؤ ذرا تاریخ اسلام دا مطالعہ فرما لو. پیارے عثمان منفرد حیثیت دے حامل نظر آؤں گے. میں پیارے عثمان دی جے حیات دا تذکرہ کراں. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی ماں جی دے حجرہ پاک دے اندر آقا تشریف فرمانے. پیارے پیغمبر علیہ السلام جلوہ افروز نے دروازہ کھٹکھٹایا گیا. کون آیا جی؟ سونے ہو باہر جناب ابو بکر آئے نے رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو بکر دی بیٹی دا گھر ہے یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ تے جناب صدیق اکبر دی لخت جگر. آپ جناب ابو بکر نو اجازت دیتے فرمایا اجازت دے دیو اندر آ جان. حضرت ماں جی عائشہ فرماندیا نے میں ایک عجیب چیز دیکھی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی ران مبارک تو ذرا کپڑا پیچھے ہٹیا جی میں گھر دے اندر اپنے گھر اندر بندہ بڑی بے تکلفی نال بہندا کھلوندا ہے فکر نہیں ہوندی. پیارے پیغمبر علیہ السلام بے تکلفی نال تشریف فرمانے. ابو بکر آئے تے حضور علیہ السلام اسی طرح بیٹھے رہے. اجے بیٹھے ہی نے تے دروازہ کھڑکیا. کون آیا؟ حضور جناب عمر آئے نے. فرمایا اجازت دے دیو اندر بلا لو. جناب عمر آ گیا. ماں جی فرماندیا نے آقا اسے حالت اندر اسے انداز اندر تشریف فرمانے. اجے ابتدائی گلاں باتاں ہوئیاں ہی نے تے باہر دروازہ کھڑکیا. کون آیا؟ سونے جناب عثمان آئے نے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جلدی نال اپنا کپڑا مبارک جلدی نال اپنی چادر مبارک درست فرما لیندے نے تے سیدھا پدرا ہو کے جویں بندہ بہندا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھ گیا. فرمایا ہن عثمان نو بلا لو. جناب عثمان آئے. جناب ابو بکر جناب عمر پیارے عثمان گلا باتاں ہوئیاں واپس چلے گا. ماں جی عائشہ نبی پاک علیہ السلام نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی میں ایک بڑی عجیبی گل ویکھی ہے. میرے ابو جی ابو بکر آئے تساں اجازت دے دیتے آپ دی ران مبارک تو کپڑا ذرا ہٹیا سے. اللہ دے پیارے نبی جی تسی اونجی تشریف فرما رہے. سونےوں پھر جناب عمر آئے تسی اس حالت دے اندر بیٹھے رہے تے جناب عمر نو اندر آن دی اجازت دیتے. تے سونےوں جدو عثمان آئے نے تسی جلدی نہ سیدھے پدرے ہو کے بہ گئے ہو کپڑے شپڑے اپنے کنج کے بیٹھے ہوتے. پھر عثمان نو بلایا. حضور وجہ کی ہے آپ فرماندے نے عائشہ عثمان اوے جدے تو آسمانہ دے فرشتے بھی حیا کر دینے. عثمان ہوئے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دینے. جے میں اس حالت دے اندر بیٹھا رہندا عثمان ایڈا شرمیلا عثمان ایڈی حیا والا جو گل کہن واسطے آیا سی گل نہیں سی کہہ سکنے. شرم و حیا دی وجہ تو اپنا مدعا نہیں سی بیان کرنا. یعنی میں حیا ویکھاں تے جناب عثمان دے کہ جدے کولوں اللہ دے ملائکہ حیا کر دینے. جے میں پیارے عثمان دی وفا ویکھاں اللہ دی قسم منفرد حیثیت دے حامل نظر آوندے نے. وفا میرے آقا علیہ الصلوۃ والسلام نال فرمائے. ویسے بھی سیانے آندے نے یاری ہندی ہووے تیرے منہ تے بھی تیرا ہوئے تے تیری کانڈ پیچھے بھی تیری عزت دا سانجا ہوئے. او کا دی یاری ہے تے او کا دا تعلق واسطہ ہے.
تیرے منہ دے بیٹھا تے تیرا تے جے تیری کنڈ پیچھے وے تے تیریاں جڑاں وڈن والا ہے. ایک آدھا سجن تے یار ہے میرے پیغمبر دے یار تے وفادار ہونے کہ جڑے حضور دے سامنے بھی حضور دے غلام نے, نبی دی کنڈ پیچھے بھی مصطفیٰ دے غلام نے, حضور دے سامنے بھی آپ دی عزت دے رکھوالے نے, میرے مصطفیٰ دی کنڈ پیچھے بھی آپ دی عزت دے رکھوالے نے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی وفا میں جناب عثمان دی ویکھا رضی اللہ تعالی عنہ صدقے جاواں. آقا علیہ السلام نے ارادہ فرما لیا, پروگرام بنا لیا, کادا عمرہ ادا کرن دا. خواب آیا نبی علیہ السلام دو. آپ دی عادت مبارکہ سی کہ حضور علیہ السلام فجر دی نماز دے بعد صحابہ والا اپنا رخ انور فرمان دے, صحابہ کو لو پوچھ دے بھی کسے نو خواب آئی ہے, صحابہ دستے جی مینوں اے خواب آئی ہے, مینوں اے آئی ہے. پھر نبی علیہ السلام دی تعبیر فرمایا کر دے. آج حضور علیہ السلام فجر دی نماز پڑھائی, صحابہ والا آپ نے توجہ فرمائی تے نبی پاک علیہ السلام فرماندے نے اچھا بھائی کسے نو کو خواب آئی ہے؟ حضور نہیں. فرمایا آج مینوں خواب آئی. حضور کی؟ آپ فرماندے نے میں ویکھیا سی بیت اللہ دیاں زیارتاں پہ کرنے ہاں. صحابہ تے اگئی کعبۃ اللہ دی جدائی اندر پریشان سن تے تڑپ رہ سن. کسے طرح کیویں موقع ملے تے اللہ دے گھر دیاں زیارتاں کیتیاں جان. میرے آقا فرماندے نے اسی بیت اللہ دیاں زیارتاں کر رہے ہیں, یعنی عمرہ ادا کر رہے ہیں. صحابہ نے یہ بھی نہیں پوچھا حضرت دی تعبیر کی ہے, یہ بھی نہیں پوچھا جی پھر ہن کی کرنا چاہیے. نہیں, صحابہ نو پتا سی نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے. ساڈا تہاڈا خواب سچا بھی ہو سکدا ہے, جھوٹا بھی ہو سکدا ہے, صحیح بھی ہو سکدا ہے, غلط بھی ہو سکدا ہے. مصطفیٰ دا خواب سچا ہی ہوندا ہے, بولو جھوٹا ہوندا, صحیح ہوندا, غلط نہیں ہوندا. صحابہ نو اینا یقین سی تے سن کے نا فوراً عرض کردے نے سونےو پھر تیاری کریے. سبحان, تیاری کریے. فرمایا ہاں تیاری کرو. تیاریاں ہو گئی نے. حدیبیہ دے مقام تے صحابہ نبی پاک علیہ السلام سمیت تشریف فرمانے تے جیڑے مخبر تے رپورٹر تے انٹیلیجنسر انہاں آ کے خبر دیتی سونے ہو مکے والیاں نے پروگرام بنایا, حالات جیسے بھی ہون اسا محمد نو مکے نہیں داخل ہون دینا صلی اللہ علیہ وسلم. محبوب علیہ السلام تشریف فرمانے, صحابہ پریشان نے تے آمنہ دے لال علیہ السلام دا پیار تے محبت تے آپ دی وفا دا اندازہ کرے آدے. جناب عثمان نو نبی پاک علیہ السلام نے اپنا سفیر بنا کے مکے والیاں دی طرف روانہ فرمایا. عثمان چلے گئے تے حضور علیہ السلام دے صحابہ آپس چ نا گلاں باتاں کردے نے, منہ جوڑ دے نے, کہن لگے یار گل سنو ساڈے نالوں تے عثمان ہی چنگا رہ گیا, سانو ہرے مکے کسے جان دینا نہیں جان دینا, رستے بلاک ہو گیا نے, مکے والیاں نے رکاوٹاں پیدا کر دیتیاں, سانو تے کسے مکے جان دینا کہ نہیں, ساڈے نالوں تے عثمان چنگا رہ گیا. کنج نالے بیت اللہ دیاں زیارتاں کرے گا, نالے بیت اللہ دے طواف کرے گا, نالے رج رج کے زم زم پیوے گا. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تک خبراں پہنچیاں, نبی پاک علیہ السلام تک اطلاعاں پہنچیاں. میرے آقا فرماندے نے صحابیو انج دیاں گلاں کیتیاں دے جی سونے ہو اے سوچنا کیتیاں نے بھی عثمان ہی چنگا رہ گیا ساڈے نالوں. ہن کڈا ماں نے مصطفیٰ نو اپنے پروانے تے کڈا عثمان دی وفا تے یقین ہے میرے مصطفیٰ نو. آپ فرماندے نے صحابیو گل سن لو, عثمان پاویں مکے چلا گیا, عثمان میرے تو علاوہ
نہ بیت اللہ دا طواف کرے گا نہ زمزم ہی پیوے گا۔ اے ہندی جے یاری تے اے دا نا جے وفاداری۔ دعا کرو اللہ سانو بھی نصیب فرما دے۔ ہولی ہولی آمین آن دیو کتے قبول ہی نہ ہو جائے۔ اللہ سانو بھی نصیب فرما دے۔ اللہ اخلاص دی دولت نہ سانو بھی مالا مال فرما دے۔ اللہ دے پاک پیغمبر نو کنا یقین ہے۔ آپ فرما دے نے گال سن لو، عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا نہ زمزم دا پانی پیوے گا۔ ادھر جناب عثمان دی ملاقات ہوئی ہے مکے دے بڑے بڑے چودھریاں نال، بڑے بڑے سرداراں نال۔ کہن لگے عثمان گل ایوے ساڈا تیرے نال تعلق واسطہ بڑا گھریلو رابطے نے، گھریلو تعلقات نے، فیملی ریلیشن نے، اور اسی سمجھنے ہیں ساڈے نزدیک تو بڑی اہمیت دا حامل ہے۔ عثمان آل بیت اللہ دیاں چابیاں جتھے جی کر دئی نمازاں پڑھ لے۔ کو تھوڑی گل تے نہیں نا، آل بیت اللہ دی چابی جتھے جی کر دئی نمازاں پڑھ لے۔ او زمزم دا کھوئی رج رج کے پانی پی لے۔ تے جناب عثمان فرماندے نے او مکے والیو ایویں بھلیکھے چ نہ رہا جے، میں مصطفیٰ تو علاوہ نہ بیت اللہ دا طواف کراں گا نہ زمزم دا پانی پیواں گا۔ اے جے یاری، اے جے وفاداری۔ میں عثمان دی وفا دیکھاں منفرد حیثیت دے حامل نظر آوندے نے۔ اچھا میں پیارے عثمان دی سخاوت ویکھاں آ منفرد نظر آ رہے نے۔ نبی پاک علیہ السلام پتہ جنا جدو تبوک دا ارادہ فرمایا، حضور علیہ السلام نے صحابہ نو اکٹھیاں فرمایا، اور جس دور دے اندر تبوک دی جنگ واسطے آقا چلے نے نا، پھل این پکے نے، شدت گرمی دی شدت ہے، کھجوراں پکیاں نے۔ حضور علیہ السلام فرماندے نے تیاری کرو، دشمن نہ مقابلہ کرنا ہے۔ صحابہ نے اے نہیں آکھیا جناب سانو کھجوراں تے توڑ لین دیو، پھل تے توڑ لین دیو، ساڑھے سارے سال دی کمائی ہے تے سارا سال بچیاں نو کتھوں کھواواں گے۔ حضور نے فرما دیتا ہے تے صحابہ نے من کے وکھا دے۔ حضور جو تہاڈا اشارہ، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیغمبر ہو ادھر گردن جھکائی ہو۔ ایمان ایدہ نام ہے۔ حضور ایسی حاضر تیاری ہو رہی ہے۔ اچھا ادھروں پھل توڑن دی اجازت نہیں، تیاری ہو رہی ہے تے نال ہی حضور نے لوگاں نو اکٹھیاں فرما لے۔ آپ فرماندے نے لے آؤ چندہ لے آؤ۔ کی لے آؤ؟ تواڈے کول نہیں منگن لگا، کی لے آؤ؟ چندہ لے آؤ۔ ہن صحابہ نے یہ بھی نہیں آکھیا سرکار پھل ساڈے پکے نے، باغ ساڈے پکے نے تے وہ پھل بھی تساں نہیں اتارن دیتے تے جڑے کو 4 ٹکے جیب وچ نے ہن وہ بھی کڈھان لگ پئے ہو، کو ساڈے حال تے رحم کرن۔ نا نا نا، جنے جوگے حسن راتاں مزدوری کر کر کے 2 کلو چھوارے لے آ کے تے میرے پاک پیغمبر نو پیش کر دینے پہ۔ اپنی اپنی طاقت اپنی اپنی ہمت دے مطابق صحابہ چندہ لے آ رہے ہیں، فنڈ نبی پاک علیہ السلام نو جمع کروان دینے تے کائنات دے امام علیہ السلام دے صحابہ دی جماعت اینج مسجد نبوی کھچا کھچ بھری ہے۔ حضور علیہ حضرت تشریف رکھو بات بھی ہو جائے۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ نے اعلان فرما لے آؤ بھائی سب آؤ تے مجمع چوں پیارے عثمان کھڑے ہو گئے نے رضی اللہ تعالی۔ حضور 100 کو اونٹ میرا بھی لکھ لو۔ کنا 100 اونٹ۔ آپ فرماندے نے عثمان ہے جے ہور بھی لوڑا نے حضور 200 ہور لکھ لو۔ عثمان جے لوڑاں پوریاں نہیں ہوئیاں آقا 300 ہور لکھ لو۔ اور یار کڈا پیارا منظر ہوئے گا
نبی فرمائی جا رہے نے تے عثمان لکھوائی جا رہے نے، نبی فرمائی جا رہے نے عثمان لکھوائی جا رہے نے۔ ہن نبی پاک علیہ السلام فرماتے نے عثمان سواریاں دا تے گزارا مزارا چل جائے گا، ہن مینوں نقد پیسیاں دی بھی ضرورت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ 1000 درم و دینار دی بھری تھیلی انج لے آ کے نبی پاک علیہ السلام دی گود مبارک دے اندر رکھ دیتی ہے۔ صحابہ فرماندے نے عام حالات دے اندر نبی پاک علیہ السلام دا چہرہ چمکدا دمکدا نظر آوندا سے، عام حالات دے اندر حضور علیہ السلام دا چہرہ انج چمکدا کہ صحابہ آپس دے اندر بحث کریا کر دے، صحابہ آپس دے اندر تکرار کریا کر دے۔ کوئی آندا حضور دا چہرہ انج چمکدا جویں 14ویں رات دا چن چمکدا ہے، بلکہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ تشریف لے آ رہے نے، گھروں نکلے تے قدم مسجد نبوی دی طرف بڑھے تے آسمان تے 14ویں رات دا چن چمکدا پیا تے ویکھ کے دل چاہندے نے یا اللہ ایڈا سونا اینو بنایا ہی تے اے دے نالوں سونا بھی کسے نو بنایا ہی۔ اجے سوچن ڈے نے تے قدم مسجد نبوی وال اٹھ گیا تے انج سہنے مسجد دے اندر سرخ رنگ دی چادر اوڑھ کے مصطفیٰ لیٹے نے، سرخ رنگ دی چادر لے کے میرے آقا علیہ السلام محو استراحت نے، چہرہ ننگا تے پورے جسم تے چادر مبارک اوڑیے تے جابر دے بڑھ دے قدم ٹھہر گیا رک گیا۔ ہن کدی آسمان دا چن ویندے نے تے کدی مدینے دا چن بہ ویندے نے، کدی آسمان تے 14ویں رات دا چن ویندے نے، کدی زمین تے عبداللہ دا چن تے آمنہ دا لال پہ ویندے نے۔ اے پیارے جابر بار بار ویندے ہو، کدی تاں ویندے ہو کدی ٹھاں ویندے ہو، جابر کی ویندے ہو؟ کہن لگے میں ویکھن ڈیا واں اے چن سونا کہ آسمان دا چن سونا ہے۔ تے جابر پھر فیصلہ کی کیتا دے آندے نے فیصلہ انج نظر آوندا مینوں انج لگدا آسمان دے چن نو بھی حسن ملے آتے محمد دے چہرے تو ملے آئے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام۔ اور کہن والے کیا روایت کرندہ ہے جابر سہارا، روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک راتیں ڈٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دعا نو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم دس آیا، محمد دا چہرہ سونا نظری آیا۔ صحابہ آپس دے اندر تکرار کریا کر دے سن، کوئی آندہ آپ دا چہرہ 14ویں رات دی طرح عام حالات دے اندر 14ویں رات دے چن دی طرح چمک دا، کوئی آندہ نہیں آپ دا چہرہ انج چمک دا جویں تلوار دی تار چمک دیئے، تیسرا آندہ نہیں آپ دا چہرہ تے انج نظر آوندا انج لگدا کہ سورج مصطفیٰ دے چہرے وچ گردش کردا ہے پیا عام حالات دے اندر۔ اور جدو حضور علیہ السلام دے چہرے تے ذرا خوشی ہوندی تے اس حسن تے چمک وچ ہور اضافہ ہو جاندا، اور زیادہ اضافہ ہو جاندا، اور صاحب دل نے اپنا کیمرہ فٹ کیتا، میں صدقے سونا مکھڑا
میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا جے ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہو جائے سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نوں تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدر دا چمکار کہے میں چاند کہا انصاف نہیں چاند دا تے چہرہ ہی صاف نہیں چاند آپ بھکھائے دید دا پج کر کے آؤندہ عید دا ایتھے چن نوں پوچھدا کون آ سورج دی نیویں تون آ پیا نعیم بسمل تڑپدا چلیا نوارک چڑپدا جہاں پوچھ لے حبشی بلال نوں جنہیں ڈٹھائی ساڑھے لال نو پیارے پیغمبر علیہ السلام اینجن آپ دی گود مبارک اندر عثمان نے لے آ کے درم و دینار دی تھیلی انڈیل دی تھی صحابہ دے نبی پاک علیہ السلام دا چہرہ خوشی نال چمک رہا ہے تے اینا پیسے آنو نا کدی سجے کدی کھبے کدی سجے کدی کھبے این جو الٹ پلٹ کر دینے وے تے نال فرمان دینے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان آج دے بعد کوئی عمل بھی نہ کریں تے اللہ تینو جنت دا حقدار بنا دیں گے او جناب عثمان حیا بھی منفرد وفا بھی منفرد سخاوت بھی منفرد تے عثمان دی شہادت بھی بڑی منفرد یار آج تذکرہ کیتا جاندہ اور یقیناً کیتا جاندہ تذکرہ کیتا جاندہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر آپ دی مظلومانہ شہادت دا تذکرہ کیتا جاندہ واقعتا نے بہت بڑا ظلم جناب حسین تے کیتا گیا واقعتا نے بہت بڑی زیادتی میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے تے آپ دے ساتھیاں تے کیتی گئے 3 دن واسطے جنہ دا پانی بند کر دیتا گیا پر فیصلہ بادیا میں رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہواں گا جویں پیارے حسین بڑے مظلوم نے اسی طرح پیارے عثمان بھی بڑے مظلوم نے جناب عثمان دا پانی 1 دن نہیں 2 دن نہیں 3 دن نہیں پیارے عثمان دا پانی 40 دن تک بند کر دیتا گیا اور پتہ دے اسلام دی فتح دے چنڈے ہر پاسے لہرائے جا رہے ہیں صدیق اکبر دا دور خلافت آیا پھر جناب فاروق اعظم دا دور خلافت صحابہ جدھر رخ کر دینے اسلام دے چنڈے گڈی جا رہے ہیں جناب عثمان دا دور خلافت آیا اوہی کیفیت اوہی صورتحال تے دشمن نو ایک گل چنگی نہیں لگ دی یہودی پہلے دن تو اسلام دے مخالف نے صاحب اسلام دے مخالف آج تک مخالف اور اے تو آڈے سجن ہو سکتے اپنے مفادات واسطے تعلق ودھائے جا سکتے ہیں لیکن شریعت دی روح نال نبی پاک علیہ السلام نے فرمایا یہودی تو آڈا سجن نہیں ہو سکتا ادو بھی اسلام دے دشمن سن اج بھی اسلام دے دشمن نے لیکن فیصلہ بادیو ایک بات ذرا ذہن نشین فرما لو بین الاقوامی حالات جو نظر آ رہے ہیں اسرائیل نے ایران تے حملہ کیتا پہلا
انڈیا نے منہ دی کھادی پاکستان تے حملہ کر کے تے پاکستانیاں نے جو سبق سکھایا انشاءاللہ انہاں دیاں نسلاں بھی یاد رکھن گی. اور یہ بات ذہن اندر بٹھا لو کہ انشاءاللہ الرحمن او وقت دور نہیں کہ پوری دنیا تے اگر پرچم لہرائے گا تے پرچم اسلام لہرائے گا. دنیا دی کوئی طاقت اسلام نو غالب ہون تو روک نہیں سکے گی. اسلام دا پرچم لہرایا جائے گا. جناب عثمان دے دور خلافت دے اندر ہر پاسے فتح دے جھنڈے گڑ دے جا رہے ہیں. عبداللہ ابن سبا یہودی و نسل انہیں سمجھیا کھل کے مسلمانہ دے خلاف جنگ کر کے لڑائی کر کے اسی فتح نہیں حاصل کر سکتے. منافقانہ طریقے نال رستہ اپنایا کہ مسلمانوں نو آپس دے اندر لڑایا جائے, مسلمانوں نو آپس دے اندر دستو گریبان کیتا جائے. اے اپنیاں سازشاں دے جال بندا رہا بدوقت. کدی جناب کوفے چلا گیا, کدی بصرے چلا گیا, کدی مصر چلا گیا, اور جتھے جتھے جا رہا اپنی تحریک دے کچھ نہ کچھ ارکان اتھے پیدا کر کے اگلا سفر طے کردہ تے روانہ ہو جاندہ. اصل دے اندر مدینہ پاک دے اندر تے اجے صحابہ دی جماعت کافی سارے صحابہ زندہ سن, موجود سن, سلامت سن. مدینہ دے اندر تے دا نہیں چل سکیا. مصر نو انہیں اپنی تحریک دا مرکز بنایا تے پھر اس تحریک نو نال لے کے جناب عثمان دے خلاف آئے دن سازشاں کر دے پیا. آئے دن کوئی نہ کوئی نئی سازش ہو رہی ہے. ملک دے اندر بد امنی, بے سکونی, لڑائی جھگڑے, فتنے فساد دی ظالم نے بنیاد رکھ دیتی ہے. مصر چوں ایک قافلہ آیا, ایک وفد آیا مدینہ پاک دی طرف. جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات کرنے واسطے حضرت عثمان مدینے و ذرا بار ایک بستی دے اندر سن. ویسے بھی آپ دی خواہش سی کہ مدینے اندر کوئی ایسی بات نہیں ہونی چاہیے دی. مدینے و بار انہاں نال ملاقاتاں ہوندیاں نے, کچھ معاملات طے ہو جاندے نے, انہاں دیاں شرطاں جیڑیاں نے انہاں نوں من لیا جاندا. کہن لگے ساڈا گورنر تبدیل کر دیتا جائے. آپ نے فرمایا چلو تواڈے کہن دے مطابق میں تواڈا گورنر تبدیل کر دینا. گورنر تبدیل دا کرن دا نوٹیفیکیشن جاری کر دیتا گیا. اے سلامت واپس مصر دی طرف روانہ ہو گیا. صحابہ بھی مطمئن نے, جناب عثمان بھی مطمئن نے کہ چلو حالات سازگار ہو گئے نے, نارمل ہو گئے نے. لیکن ایک سازش اندر کھاتے ظالم نے چلائی. اجے مدینےوں ذرا فاصلے تے جا کے ایک قافلے والے بیٹھے نے, ایک بندہ پورے منصوبہ بندی نال خود تیار کیتا. انہاں دے کولوں دی لنگیا. ہن جیڑا بندہ کسے دے خلاف کو سازش کردہ ہے وہ جان کے تکے نالوں نو چھیڑ کے گال کڈ کے تکا دے کے لنگ داتے نہیں, وہ تے چھپن دی کوشش کردہ ہے. اے جیڑا قاصد خط لے کے مصر جا رہے ہیں, خط وچ کی لکھیا کہ آج جننے قافلے والے آؤن وفد دے لوگ انہاں سارے انہوں قتل کر دیتا جائے تے اپنی گورنری مضبوط رکھنی ہے. انہاں سارے انہوں قتل کر دیتا جائے. اے بندہ خط لے کے مصر جا رہے ہیں تے جتھے اے بیٹھے سن انہاں دے کولوں لنگیا, گالیاں کٹ دا گیا, پھر واپس آیا, پھر گال مندہ کردہ, پھر واپس.
کئی چکر لگائے، بلاخر منصوبہ تے پہلے تو ہی تیار سے اینو گرفتار کر لیا گیا، اے دے کولوں اور رکا تے خط وصول کیتا گیا، تھلے جناب عثمان دی مور بھی لگی ہے، لیٹر پیڈ بھی جناب عثمان دا، تے کہن لگے اے جناب عثمان نے سارنا زیادتی کیتی ہے، اپنے گورنر نو ساڑے قتل دا آرڈر دیتا، پیارے پیغمبر علیہ السلام دے اے غلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دے وہم و گمان اندر بھی گل نہیں، اے وفد واپس مدینے دے اندر آیا تے نعرے لگا رہے نے، انتقام انتقام دے نعرے لگا رہے نے، ہویا کی ہے؟ کہن لگے عثمان نے ساڑے قتل دا نعوذ باللہ پروگرام بنایا۔ حضرت عثمان فرمان دے نے اوہ باغیو گل سن لو، مینوں اللہ دی قسم ہے میں تواڈے پروگرام تواڈے خلاف کسے قتل دا آرڈر تے حکم جاری نہیں کیتا، نہ لیٹر پیڈ میرا، نہ لکھن والا میں وہاں، نہ مور میری ہے، نہ میرے علم دے اندر اے گل بات ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے باغیو عثمان نے جے حلف اٹھا لیا، قسم اٹھا لئیے تے عثمان جھوٹی قسم چکن والا نے، عثمان سچ فرما رہے نے، لیکن انہاں ظالماں نے تے باقاعدہ پہلا تو منصوبہ بندی کیتی ہے، مدینے دے بازاراں دے اندر اعلان کر دیتا، آندے نے آج دے بعد عثمان مسجد نبوی دے اندر داخل نہیں ہو سکتا، آج دے بعد عثمان بیرے رومہ دا پانی نہیں پی سکتا، آج دے بعد عثمان مسجد نبوی دے اندر نماز نہیں ادا کر سکتے۔ اینج گھر دا چار چفیرے دا محاصرہ کر لیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان نے، عجیب مدینے دے حالات ہو چکے نے، حضرت عثمان دے ساتھی عرض کر دے نے امیر المومنین جی سانو اجازت دیو اسی انہاں باغیاں دا مقابلہ کریے، فرمان دے نے میں گوارا نہیں کردا کہ میری وجہ تو مدینے دیاں گلیاں دے اندر خون بہایا جائے، میں خون بہانا بھی گوارا نہیں کردا۔ مشورہ دیتا گیا امیر المومنین جی تسی مدینہ چھڑ کے آؤ شام تشریف لے آؤ، فرمان دینے او پیارے معاویہ میں مر سکنا ہوں پر نبی دا شہر نہیں چھڑ سکتا، میں نبی دے شہر تو جدائی اختیار نہیں کر سکتا۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان نے، اجازت بھی نہیں مل دی پئی، داخلہ مسجد دا بھی بند ہو گیا، بازار دے اندر عثمان نکل بھی نہیں سکتے، ہائے پانی بھی عثمان دا بند کر دیتا گیا، عجیب جئی کیفیت پیدا ہو گئی ہے۔ آندے نے عثمان ساڈا اول تا آخر ایک کوئی مطالبہ کہ خلافت چھڑ دے، اسی تینو امیر المومنین منن واسطے تیار نہیں۔ آپ فرماندے نے او مدینے والیو گل سن لو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سے اے عثمان اللہ تینو ایک قمیض خلافت پہنائے گا، لوگ اتروانا چاہن گے تے عثمان نو اتارنا نہیں، اور اے گل تے عثمان نو بھی پتا سی جدو انج دے فتنے پیدا ہوں گے تے اونا حالات دے اندر عثمانی حق تے سچ تے ہوئے گا۔ بلکہ ایک موقع تے نا نبی پاک تشریف فرمانے صحابہ بیٹھے نے، فتنے دا ذکر ہویا، سامنے ایک بندہ گزریا کپڑا لویٹیا چہرے تے جویں بندہ سردی تو بچاؤ واسطے یا گرمی تو بچاؤ واسطے اپنا چہرہ چھپا کے باہر نکلدا ہے۔ نبی پاک علیہ السلام دی نظر پئی، آپ فرماتے نے جدن فتنے ظاہر ہون گے آؤ بندہ او دن حق تے ہوئے گا۔ حضرت مرہ بن کعب آندے نے رضی اللہ تعالی عنہ میں سمجھیا کہ تسلی کر لینی چاہی دیئے، کون ہے بندہ جلدی نال اٹھے
تے جا کے اس بندے دا چہرہ ننگا کیتا تے آندے نے میں ویکھیا تے او عثمان سے. میں حضرت عثمان دا چہرہ پھڑ کے نا تے نبی پاک علیہ السلام وال کیتا تے عرض کیتی حضور اے بندہ یعنی عثمان حق تے ہون گے ادو. فرمایا نام ہاں ہاں عثمان ادو حق تے ہوئے گا. تے جناب عثمان اے تے پتہ ہی سی فتنے اٹھن گے تے حق تے میں ہی ہوواں گا. ایک دن انج دروازہ کھڑکی اوپرلی منزل دی کھولی. آپ فرماندے نے باغیو میں توانو اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا ایک گل تے مینوں دسو کیا توانو پتہ نہیں جدوں مدینے چ ہجرت کر کے آئے سا تے مدینے دے اندر ایک کوئی میٹھے پانی دا کھو سی تے یہودی دے قبضے دے اندر سی تے نبی پاک علیہ السلام نے فرمایا سی جیڑا بندہ ایک کھو خرید کے مسلمانہ واسطے وقف کر دے وے میں اللہ دا نبی انہوں جنت دی ضمانت دے رہا ہوں. فرماندے نے او باغیو پتہ جے میں عثمان نے اپنی خاص جیب وچوں پیسے خرچ کر کے او کھو خریدیا تے مسلمانہ واسطے وقف کر دیتا. کہنے لگے عثمان بالکل سچی گل ہے. اور باغیو نبی پاک علیہ السلام نے فرمایا سی کہ جیڑا مسجد نبوی دے نال دا پلاٹ لے کے خرید کے مسجد نبوی دے اندر شامل کر دے وے میں اللہ دا نبی انہوں جنت دی گارنٹی تے ضمانت دے رہا ہوں. آپ فرماندے نے پتہ دے میں اپنی جیب خاص وچوں نال دا پلاٹ خرید کے مسجد دے حال دے اندر شامل کر دیتا. یار آج مینوں اس مسجد دے اندر 2 رکعتاں نماز بھی نہیں جے پڑھن دیندے. آج اس بیرے روماں دا کھو جیڑا او دا پانی بھی نہیں مینوں پین دیندے. تے نال فرماندے نے او باغیو گل سن لو عثمان نو قتل نہ کرے آدے اگر تساں عثمان نو قتل کر دیتا تے آج دے بعد کٹھے نماز نہیں پڑھ سکو گے. اگر عثمان نو قتل کر دیتا کٹھے جہاد نہیں کر سکو گے. اے پیارے عثمان دی زبان چوں نکلے الفاظ نے واقعات نے آج تک عثمان دے بعد مسلمان اکٹھے نہیں ہو سکے نہ جہاد دے میدان اندر اکٹھے ہو سکے نے. اختلاف ہی اختلاف اختلاف در اختلاف ہے. آندے نے عثمان گلاں تے تیریاں ساریاں ٹھیک نے سب کچھ سچ پر عثمان اساں تینوں خلیفہ نہیں من دے اساں تینوں امیر المومنین نہیں رہن دینا. ساڈا پہلا تے آخری مطالبہ کہ خلافت چھڈ دے استعفیٰ دے دے. فرماندے نے جیڑی قمیض دا وعدہ نبی پاک نال میں کر چکا ہاں جان دے دیاں گا حضور دے فرمان تو پیچھے ہٹنا. حالات بدلے دن بدن حالات کشیدگی دی طرف جا رہے ہیں پریشانیاں ودیاں نے پئیاں. نبی پاک علیہ السلام دا مدینہ آزمائش دے اندر مبتلا ہو چکا. صحابہ پریشان نبی پاک علیہ السلام دا پروانہ جناب عثمان پریشان گھر دے اندر محصور کر دیتے گئے نے رضی اللہ تعالی عنہ. ہن عجیب جی کیفیت باغیاں نے کنداں پھلانگیاں تے کند پھلانگ کے جناب عثمان دے گھر تک پہنچ جاندے نے. آج جمعۃ المبارک دا دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنی زوجہ محترمہ اپنی اہلیہ محترمہ حضرت نائلہ نو فرماندے نے نائلہ
پہلی گل تے اے وے اج جمعے دا دن تے مینوں کو کپڑے ہی دھوتے دے دے میں دھوتے کپڑے پہن لواں عرض کر دیا نے امیر المومنین تساں کیڑا کو خطبہ ارشاد فرمانا تساں کیڑا کوئی جمعہ پڑھانا تے نالے فرماندے نے نائلہ اج بھی میں روزہ ہی رکھ لیا کھان واسطے شے کوئی نہیں پین واسطے شے کوئی نہیں نائلہ میں اج بھی روزہ ہی رکھ لیا عرض کر دیا نے سرتاج اج بھی کیوں روزہ رکھے آدھے ہو سکتا ہے کہ تو کوئی کھان پین نو چیز ہی میسر آ جائے فرماندے نے نائلہ انج لگدا پیا ہن دنیا دا سفر مکن دا ویلا قریب آ گیا ہن اللہ نال ملاقاتاں دا وقت قریب آ گیا نائلہ اج میں ایک خواب ویکھے آئے اس خواب تو مینوں اندازہ ہوندا کہ شاید ہن تیری میری جدائی دا وقت آ گیا میں خواب دیکھیا نبی پاک علیہ السلام تے جناب صدیق و فاروق آپ دے دائیں بائیں نے تے آپ علیہ السلام فرماندے نے عثمان روزہ رکھ لئی تے اج افطار جنتاں چ ساڈے کول آ کے کر لئی اج روزہ ساڈے کول آ کے افطار کر لئی پیارے عثمان فرماندے نے انج جاپدا جویں زندگی ہن زیادہ وفا نہیں کر سکے گی حضرت نائلہ کپڑے دھوتے لے آ کے پہناندیاں نے دن جمعے دا مسجد دے اندر تے جا نہیں سکدے انج قرآن پاک کھول کے بیٹھے نے تے پڑھ دے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون تے پڑھ دیاں تلاوت کر دیاں ایک ظالم ادھروں اگے بڑھ دا تے جناب عثمان تے تلوار دا وار کر دا وفا شیار بیوی غم گسار بیوی اوکھے سوکھے ویلے دی ساتھی بیوی حضرت نائلہ نے انج اپنا ہاتھ اگے کر لیا اپنے خامد نو بچان واسطے اس ظالم نو ذرا حیا نہ آیا اس ظالم نو ذرا ترس نہ آیا بدبخت نے تلوار ماری تے جناب نائلہ دے ہاتھ دیاں 4 انگلاں کٹ کے زمین تے گر جاندیاں نے اگے بڑھ دا جناب عثمان رضی اللہ تعالی عنہ آپ پڑھ دینے پہ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ظالم نے تلوار دا وار کیتا حضرت عثمان دے جسم چوں خون دے فوارے نکل دے نے تے قرآن دیاں اینا ایتاں تے پہ جاندے نے فیصلہ بادیو میں تے کہا کرنا وا قیامت دا دن ہوئے گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے وے گا کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دے وے گی کسے دی شہادت دی گواہی مصلی مصطفیٰ دے وے گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے وے گا کسے دی شہادت دا گواہ بدر تے احد دا میدان ہوئے گا عثمان جی دی شہادت دی گواہی رب دا قرآن دے وے گا میں ایک اور گل بھی کرنا چاہنا جی میں عثمان دی شہادت دا گواہ اللہ دا قرآن ہوئے گا ایویں میرے حبیب الرحمن دی شہادت دا گواہ بھی رب دا قرآن ہی ہوئے گا عثمان دے جسم چو خون دے قطرے خون دے فوارے نکلے قرآن تے پہ گیا تے میرے حبیب الرحمن یزدانی شہید دے او دے جسم دا خون بھی نکلیا تے
قرآن دیاں ایتاں تے پہ گیا جویں اونا دی گواہی اللہ دا قرآن دے وے گا ایویں حبیب الرحمن یزدانی دی شہادت دی گواہی اللہ ذوالجلال دا قرآن دے وے گا۔ جناب عثمان دنیا تو رخصت فرما جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ مدینے اندر کوہرام مچ گیا، پیارے عثمان نو شہید کر دیتا گیا، آج اسلام دا ایک عظیم ستون گرا دیتا گیا۔ اور سچ فرمایا سی جناب عثمان نے، میرے بعد تسی اکٹھے نہیں ہو سکو گے، میرے بعد اکٹھی نماز تک نہیں پڑھ سکو گے۔ آج ویکھ لو پھر ایسا وقت بھی آیا کہ بیت اللہ دے اندر 4 مسلے بن گیا، حنفیاں دا وکھرا، شافیاں دا وکھرا، حنبلیاں دا وکھرا، مالکیاں دا وکھرا مسلہ۔ اے تے اللہ جزائے خیر عطا فرمائے آل سعود نو، سعودی عرب دی حکومت نو اللہ جزائے خیر عطا فرمائے کہ جنہاں نے 4 مسلے ہٹا کے ایک مسلح کہ جدے تے پوری دنیا دے مسلمانانوں اکٹھیاں کر دیتا ہے۔ میرے بھائیو، میرے برادر، آج بھی اگر اسی اللہ دے قرآن نو، نبی پاک علیہ السلام دی سنت اور آپ دے فرامین نو اپنی زندگی دا مرکز و محور بنا لئیے تو انشاءاللہ الرحمن دنیا آخرت دیاں کامیابیاں، کامرانیاں اللہ ساڈا مقدر بنا دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ آئندہ خطبہ جمعہ اسے ہی مسجد کے اندر محترم مولانا شیخ بلال بٹ صاحب حفظہ اللہ پڑھان گے۔ تسی دیکھ رہے ہو ماشاءاللہ اینو آندے نے جنگل چ منگل۔ ہاں ساڈے محترم بھائی حافظ محمد عبداللہ سلیم حفظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال اللہ دے اس گھر دی تعمیر الحمدللہ تکمیل تک
پہنچ رہی ہے، دعا فرماؤ اللہ اس گھر نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے۔ ساڈے محترم بھائی حاجی شیخ محمد بلال حفظہ اللہ اور ساڈے محترم بزرگ حاجی محمد امین حفظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبیاں عمراں عطا فرمائے۔ اللہ دے گھراں دی آبادی واسطے، اللہ دے گھراں دی بہترین انداز نال رونق نو دوبالا کرن واسطے پورے فیصل آباد دے اندر ماشاءاللہ محنت کردے نے۔ اللہ ساڈے انہاں بھائیاں دے مال جان اندر، رزق حلال اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ تو آئندہ خطبہ جمعہ اس مرکز دے اندر شیخ بلال بٹ صاحب حفظہ اللہ پڑھان گے۔ اسی طرح 30 روزہ لسان القرآن کورس ہو رہا ہے جامعہ مسجد عمر، 16 جون تو کلاس دا آغاز ہوئے گا انشاءاللہ، سوموار تو لے کے جمعہ بعد نماز مغرب، 30 دن دے اندر قرآن پاک عربی لحاظ نال جو دے اصول و قواعد و ضوابط نے اس انداز نال انشاءاللہ الرحمن فضیلت الشیخ حضرت عامر سہیل حفظہ اللہ انشاءاللہ او استاد دے فرائض سر انجام دیں گے۔ دوستاں کے اپیل ہے کہ اس کورس دے اندر ضرور شرکت فرماؤ اور اللہ دے گھرانوں آباد کرو۔ دن رات قال اللہ قال الرسول دیاں صداواں اپنی زندگی دا مرکز و محور بنا لو۔ اللہ سانو ساریانوں کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔